پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے مبارک نام دی اینی برکتے رب دے نام دی اینی برکتے رب دیاں نسبت آلیاں چیزاں دی اینی برکتے بنی اسرائیل دا ایک بندہ مر گیا وے حضرت موسیٰ کلیم دا دورے میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نام مبارک دی تعظیم کردہ ہوندہ سی انہیں اپنی 100 یا 200 سال گناہاں دے اندر زندگی گزاریے بڑی مجرم تے بڑی پاپی سی بڑی بدکار تے بڑی گناہگار سی جدو مر گیا وے لوگاں جنازہ نہیں پڑیا لوگاں لتوں پھڑ کے چروڑی تے سٹ دیتا وے رب وحدہ لا شریک مولا نے وہی فرمائی اے میرے کلیم جاؤ ایندہ جنازہ پڑھو انہوں اپنے ہتھاں نال نواؤ انہوں غسل دے وہ حضرت موسیٰ کلیم عرض کر دینے یا مولا مولا کریمہ ایڈا مجرم تے ایڈا پاپی سی ایڈا گناہگار سی محلے والے ایندہ جنازہ نہیں پڑھیا انہاں لتوں پھڑ کے چروڑی تے سٹ دیتا وے رب وحدہ لا شریک مولا سونے نے فرمایا اے میرے کلیم جاندہ میں بھی ہاں بڑی گناہگار سی پر ایک دن انہیں تورات کھولیے تورات کھول کے جدوں پڑھن لگاوے انہیں اپنے سامنے میرے نبی آخر الزمان دا نام مبارک ویکھیا وے محمد الرسول اللہ انہیں چم کے اکھاں تلایا وے مجرم بڑا وے پر میں نو نام محمد دی برکت دینار اندے گناہانو بھی معاف کیتا ہے انو جنت اچ اعلیٰ مقام عطا فرما چھڑیا وے گناہگار سی بڑا تورات کھولیے تورات اچ ویکھیا سونے نبی سرکار دا نام مبارک ایک واری اس نام پاک نو چم کے اکھاں تے لایا وے اللہ فرماندا ہے اے میرے کلیم لوگ نہیں جان دے تسی اندہ جنازہ پڑھو انہوں غسل دیو حضرت موسیٰ کلیم پہ جاندے نے 200 سال زندگی گناہاں دے اندر گزاریے پر صدقے جاواں حضور دے نام دی برکت دی وجہ نال اللہ اس بنی اسرائیل دے گناہگار نو معافی عطا کر چھڑیے تاں کر کے بزرگان دین فرماندے نے فرمایا تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی